جاؤ اللہ ذل جلال نے قرآن سے اعلان فرمایا وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ۔ واہ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں ہن میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ مکہ معظمہ چوں نکل پے حضور قباء بستی مدینے تو پہلا قباء بستی دے اندر کائنات دے امام علیہ السلام تشریف لے آئے۔ ایک روایت دے مطابق 7 دن نبی علیہ السلام مکہ پاک تو نکل کے قباء بستی ٹھہرے نے۔ ایک روایت دے مطابق 14 دن نبی علیہ السلام قباء بستی ٹھہرے نے۔ ہن جڑے مدینے لوگ سن اور روزانہ شہروں باہر نکل دے حضور دا استقبال کرنے واسطے، میڈیا دا دور نہیں، ہن تے پوری دنیا ایک مٹھی وچ آ گئی۔ ایتھے مولوی صاحب خطبہ دے رہے نے، واز کر رہے نے تے اونوں جناب لائیو سنیا جا رہا ہے کویت بہ کے۔ آج تے حضرت ایتھے ہی تشریف لین اگے اے لائیو ویندے سن، آج تسی انہاں نوں لائیو دیکھو کویت بہ۔ ایتھوں کئی دفعہ ایسا ہوندا ہے رات پروگرام تو فارغ ہوئیے 12 1 2 بجے گڈی چ بوو، سعودی عرب تو فون ہے اسی ہونی تہاڈی تقریر سن کے فارغ ہوئے ہیں، کویت تو فون ہے جی ہونی تہاڈی تقریر سن کے فارغ ہوئے ہیں۔ یعنی پوری دنیا ایک مٹھی چ آ گئی ہے۔ ایتھے بہ کے تسی سنن ڈے ہو، اوتھے بہ کے او سنن ڈے نے۔ او اے ساڈے والا دور نہیں، سہولتاں نہیں سن۔ آمنہ دے لال علیہ السلام دا استقبال کرن واسطے روزانہ شہروں باہر نکل دے۔ اج حضور آوندے نے، اج تشریف لے آوندے نے، اج آوندے نے تے جدوں ذرا انتظار کر دے گرمی بڑھ جاندی واپس چلے جاندے تے صحابہ مدینہ پاک دے اندر میرے آقا علیہ السلام دی آمد دے منتظر نے۔ یار والا کدا دل نہیں کردہ ہوئے گا کہ میرے ویڑے اندر عام اسی گناہگار جا لوگاں سانو پتہ لگ جائے کوئی نیک آدمی آ رہا، کوئی اللہ دا ولی آ رہا، ساڑی کوشش ہوندی ہے جی انہاں نو آکھو سانو بھی 2 منٹ دین، ساڑے گھروں چائے دا کپ پی لین، نیک آدمی نے اللہ دے ولی نے ساڑے گھروں بھی پھیرا پا جا۔ بہتا نہ کو وطروں چڑھیا ہوئے وہ سمجھے بھی میرے نالوں وڈا بھی کو اللہ دا ولی ہے وے۔ شیخ الکل تے فی الکل او میں ہی سارا کچھ، خطیب بھی میں ہاں، علامہ صاحب بھی میں ہاں، شیخ صاحب بھی میں ہاں، اللہ دا ولی بھی میں ہاں۔ وہ ساڈے ارگے گناہگار تے ترستے نے بھئی نیک عظیم اللہ دا ولی انسان سانو ملے، ساڈے گھر اندر ساڈے ویڑے اندر قدم رنجا رکھے، اللہ ذل جلال دیاں رحمتاں دا می وسن لگ پیا۔ اور یار انہاں دی قسمت دے کیا کہنے جتھے آمنہ دے لال چل کے جا رہے ہیں، حضور تشریف لے جا رہے ہیں۔ صحابہ روزانہ تیاری کر دینے، خواہش تے ہر ایک دیئے نا کہ حضور علیہ السلام ساڑھے ویڑے تشریف لے آن۔ مولانا عبدالستار اللہ تیری قبر نو منور فرمائے، بڑا پیارا نقشہ کھچیا، فرمان دینے ہر کار آپو آپ تیاری تے کو کیتی کل امیران، ہر کار آپو آپ تیاری کیتی کل امیران، کرنو امیداں جے میں کر آمن اور روشن بدر منیران، سی مسکین ایوب انصاری
اور موڑ امناباد والیو ماڑیاں دے سینے چ بھی دل تڑکدا ہے، غریباں دے سینیاں چ بھی دل تڑکدا ہے، او دا بھی دل کردا میرے گھر کوئی نیک آدمی آئے، میرے گھر کوئی بڑی ہستی آئے۔ علماء کرام میں عرض کرنا چاہنا واں، اوے وڈیاں دے پرونے نہ بنیا کرو، کدی غریباں دے پرونے بھی بنیا کرو، کروڑاں پتی تے لکھاں پتیاں دے مہمان بنو، ضرور بنو، پر یار کدی ماڑیاں غریباں دا بھی خیال رکھو۔ ممکن ہو سکدا ہے جڑا تینوں اعلیٰ کرسیاں تے بہترین صوفیاں تے بٹھائے او دے دل وچ اونی قدر نہ ہووے جڑا تینوں علانی منجی تے بٹھا کے غریب دے دل وچ تیرا پیار ہووے، غریب دے سینے اندر تیری محبت ہووے۔ کدی ماڑے انو کدی غریبانوں بھی ٹائم دیا کرو، ہر کار آپو آپ تیاری تے کیتی کل امیران کرنو امیداں جے میں کر آمن روشن بدر منیران سی مسکین ایوب انصاری بھی مقبول ربانا اس دے جیانا وچ مدینے کوئی عاجز ہور نمانا تے کپڑا بننا کار ہمیشہ، کپڑا بننا کار ہمیشہ اس مقبول غفاری شوقوں اس دی خدمت اندر عورت عرض گزاری کہن لگی وے سر دے آسائیاں گال سن پاویں غریباں ماڑیاں لوگ تیاریاں کر دینے وے سانو بھی کچھ کرنا چاہیے۔ ادب و شعر مدینے اندر عجب تیاری ہوئی ہے، افسوس تیرے دل اندر فکر خیال نہ کوئی۔ کہن لگا زار باجوں کیوں کر نی میری کار والی گل سن لے، کہن لگا زار باجوں کیوں کر تیریس کراں زرداراں گھر دا حال تینوں سب معلوم جویں میں وقت گزارا۔ گھر والیے میں تے دو ڈنگ دی روٹی تو عاجزاں، میں تے بچیاں دا پیٹ پالن تو پریشان، زارو ہووے تاں زور لگاواں، دل میرا بھی کر دے زارو ہووے تاں زور لگاواں، میں ہار شنگار وکھاواں، نہیں تے میں ہن تیرے تائیں ایک پکی گل سناواں۔ جے اوتھے دولت زار منظوری، جے اوتھے دولت زار منظوری پھر نہیں اسانو ٹوئی، نی میری گھر والی او آن والی شخصیت آن والی ہستی جیڑی ہے جے تے انہوں امیران نال دولت مندان نال پیارے پھر لکھاں اسیں تیاریاں کر لئیے انہیں ساڑے ویڑے آنا ہی نہیں، تے جے انہوں ماڑیاں نال جے انہوں غریبان نال پیارے تے پھر میرا گھر چھاڑ کے انہاں کتے جانا ہی نہیں۔
जे उथे दौलत ज़र मंजूरी फिर नहीं असानू टोई ते जे ओ शाह मिसकीना ते राजी फिर साढ़े बाज नहीं कोई। मेरे आका अलैहिस्सलाम आ गए ने मदीना पाक दे अंदर। हुण सहाबा अपनी अपनी मुहब्बत अकीदत है ना, सहाबा अगे बढ़े, एक सवारी दी मुहार नूं फड़दा हुजूर मेरे घर, दूसरा आंदा हुजूर मेरे घर, तीसरा आंदा आका मेरे घर, चौथा अर्ज करदा सोहणिओ मेरे घर। आप फरमांदे ने एदी मुहारां छड्ड दिओ, एदियां मुहारां छड्ड दिओ, अज इन्हें तुहाडी मर्जी नाल भी नहीं ते मेरी मर्जी नाल भी नहीं बहना, अज अर्श वाले रब दी मर्जी दी पाबंद। शहर तमामी फिरिया डाची, औस बूए कदी औस बूए, उत्थे जरा खलोती सज्जा खब्बा वेख्या फिर टुर पई, उत्थे खलोती उन्हें समझा साड़ी किस्मत जाग पई, सज्जे खब्बे वेख्या फिर टुर पई। शहर मदीना फिरिया डाची, किते मिले अय्यूब अंसारी। शहर मदीना फिरिया डाची, किते मिले अय्यूब अंसारी। अचानक टुर दी अबू अय्यूब दे बूहे ते आके बह गई। सहाबा इंतजार करन डै ने, हुण उठदी है हुण उठदी है, होरे भुलेखे ना बह गई हुण उठदी है। ते मेरे आका फरमांदे ने आप नहीं बैठी, अर्श वाले ने बैठा दिता है। हुजूर उतरे, अबू अय्यूब दे घर तशरीफ ला गए। सुभान अल्लाह, गरीबां दी किस्मत जाग आई। हुजूर तशरीफ, हजरत अबू अय्यूब अंसारी दा मकान जेड़ा सी डबल स्टोरी सी, नीचे कमरा सी, एक ऊपर चबारा जिन्हों असीं आने हैं ओ सी। अर्ज कीती हुजूर तुसी ऊपर ठहरो, अदब दा तकाजा, एहतराम दा तकाजा, मुहब्बत दा तकाजा। हुजूर तुसी ऊपर ठहरो, असी नीचे रहने हैं। आप फरमाते ने लोग आ जा रहे ने, मिलन वाले वफद आ रहे ने, बार बार ऊपर जाना आना मुश्किल हो जाएगा, मुनासिब नहीं, लिहाजा मैं नीचे ठहरांगा। हुजूर दे गुलाम हुजूर दा आर्डर मन के उपरली मंजिल ते चले ते गए। मैं एक सीरत दी किताब पढ़ रहा सा, सारी रात एक नुकरे ला के बैठे रहे, सारी रात एक नुकरे ला के बैठे रह। जे उत्ते असी टुरांगे कोई माड़ी मोटी मिट्टी डिग पई ते किते नबी दे आराम विच खलल ना पैदा हो जाए। मेरे पाक पैगंबर। और फिर रब की तरफों बाज दफा होंदा आंदे ने घर च जेड़ा मटका सी ना, पानी वाला घड़ा जिन्हों आंदे ने, घड़ा टुट गया, पानी छत ते बह गया ते सारे घर च साढ़े वाला हाल तो नहीं ना, पेटियां नाल खैर नाल खेस, पेटियां भरियां ने खेसा नाल ते रजाइयां नाल ते कंबलां नाल। जरूरत भी होंदी है, कोई 10-20 परौने भी आ जान ते जट्टां दे घरों संभाले जाते हैं, किसी ले गुआंढियां वालों भी मंगने पै जाते हैं, कबाहत भी नहीं है अंदर। ते सारे घर विच इक्को ही कंबल ते सर्दियां दियां ठिठर दियां होइयां रातां। घड़ा टुट गया, पानी बह गया ते जल्दी नाल इंज कंबल चुक के पानी ते पा दिता ताकि पानी कंबल चूस लवे। किते हुजूर ते कोई छिट पै गई ते नबी दे आराम विच खलल ना पैदा हो जाए। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नाल इन्नी मुहब्बत अकीदत। और पता जे कौन जनाब अबू अय्यूब, दिन बदलदियां पता लगदा, हालात बदलते रहते ने, दिन बदलते रहते ने। कुरान ने जो किया, अल्लाह फरमाते ने व तिलकल अय्यामु नुदाविलुहा बैनन नास
اے لوگاں دے اندر دن بدل بدل کے آوندے نے، حالات بدل دے رہندے نے، کدی اچھے دن کدی ماڑے دن بدل بدل کے لوگاں دے درمیان چ آوندے رہندے نے۔ ہن حضرت ابو ایوب انصاری کہہ دیو رضی اللہ تعالی، امیر پنجاب آ گئے، واہ چیر دے لاہوروں ٹرے نے، لے نہیں پہنچے ماشاءاللہ۔ امیر پنجاب حضرت حافظ عبدالستار حامد حافظہ اللہ، اللہ انہوں صحت نال لمبی زندگی عطا فرمائے۔ میں اپنی بات نے اختتام دی طرف لے جاواں۔ ابو ایوب انصار ہن دن بدلے نا، ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ حضرت ابو بکر گھروں نکلے مسجد نبوی دی طرف تشریف لیا، گرمی دی شدت ہے، ادھروں جناب عمر بھی آ گیا تے پوچھ دے نے ابو بکر ایڈی گرمی چ خیر نال ہی باہر آئے ہو پھر دے ہو پیا؟ تے فرمان لگے عمر کئی دنوں تو گھر وچ فاقے چل دے نے پیا، گھر کھان نو شے ہی کوئی نہیں۔ عمر فرما دے نے ساڈے گھر دا حال بھی ایہو ہی ہے، اجے دوویں گلاں کر دے نے پیا، ادھروں جناب مصطفیٰ بھی تشریف لے آئے۔ آپ فرماتے ہو ایڈی گرمی چ خیر نال ہی پھر دے ہو حضور، انج دی کیفیت ہے؟ تے میری سرکار فرماتے نے جے اے گل ہے تے گھر ساڈے بھی شے کوئی نہیں۔ تے ابو ایوب نے کئی دفعہ آکھیا ہے، دعوت دیتی ہے تے آؤ پھر او دے اللہ ہی پھیرا مار آئیے، قربان جاواں۔ تشریف لے گیا، دروازہ کھٹکھٹایا، کون ہے؟ جی حضور تشریف لے آئے نے۔ تے ابو ایوب دی اہلیہ محترمہ اہلن سہلن جی آیا نو خوش آمدید، قسمت جاگ پہ، دروازہ کھولیا، حضور نو بٹھایا، ادھروں جناب ابو ایوب بھی تشریف لے آئے، وہی سکیاں کو تازہ کھجوراں حضور دے سامنے لیا رکھیاں۔ حضور مینوں تہاڈی پسند دا کوئی اندازہ نہیں ہو رہا، سکیاں کھجوراں زیادہ پسند کر دے ہو یا نرم کھجوراں زیادہ پسند کر دے ہو؟ حضور تسی کھاؤ تے میں تہاڈے واسطے کھانے دا انتظام کرنا۔ بکری ذبح کیتی، کھانا بنایا، سبحان اللہ، انج لے آ کے میرے محبوب دے سامنے کھانا رکھیا۔ اولاداں والے ہو جان دے ہو اولاداں دا پیار کنا ماپیاں دے دلاں چ ہوندا۔ آپ نے ایک روٹی پھڑی، او دے اُتے کچھ سالن رکھیا، آپ فرماندے نے جا فاطمہ نو دے کے آ، او بھی کئیاں دناں دی بھکھی بیٹھی ہے، جا فاطمہ نو دے کے آ۔ فاطمہ بھی کئی دن تو فاقے کر دیے پئی۔ میرے پاک پیغمبر کھانا کھا کے تے جگاں دے پیر فرماندے نے، اور میرے او صحابیو جنیاں اللہ دیاں نعمتاں کھا رہے ہیں، ایک ویلا ہونا ثم لا تسألن یومئذ عن النعیم۔ ایک ایک نعمت دا اللہ دے دربار وچ سوال ہونا تے او دا جواب دینا پینا۔ یعنی حضور علیہ السلام دے جننے غلام نے، مہاجر نے تے تاں، انصار نے تے تاں، او سارے پیارے پیغمبر تو اپنیاں جانا، اپنے مال، اپنیاں اولاداں قربان کرنے واسطے ہر حال اندر تیار رہندے۔ اللہ سانو ساریاں نو انہاں دے نقش قدم تے چل کے زندگی گزارن دی توفیق بخشے۔ سبحانک اللہم و بحمدک، اشہد ان لا الہ الا انت، استغفرک۔